ਸਿੱਧਕ ਯਕੀਨ ਵਾਲਾ ਤੁਮ ਮਰਦਾ ਜੋ ਫੜਕਲ ਯਕੀਨ ਹੁੰਦਾ
شیطان مردود ماندو جڑا مرشد تے نکتا تیر ہوندا جڑا رب تے مرشد وچ فرق جانے جڑا رب تے مرشد وچ فرق جانے در اصل مشرک بے دین ہوندا تیرے ہوندا میں تے ویکھا میں میں تو شرک کمایا نہیں کرتا تیرے ہوندا شركة.